السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ہووو گے۔ اسی چلے ہاں پٹھے لین، سویر سویر the time ہے۔ تے ایہہ چیک کرو، ادھر ساری آٹ چڑھی آندی ہے پئی۔ ایہہ ساری آٹ آ گئی ادھر۔ تے ہن فیر آٹ شاٹ ویہنے آں، جے وس پئی تے ذرا لیٹ ٹر جاں گے، نہیں وسدی تے ہن ہی لے آنے آں چڑھ کے، فیر تہانوں وکھانے آں۔ کٹا اپنا ونڈا پیا کھاندا۔ ہاں جی، پٹھے شٹھے ادھے کو وڈھ لئے نیں، کجھ ریڑھے تے ادھے لد لئے نیں۔ تے ادھر بدل دی صورتحال چیک کرو، ایہہ چیک کرو سارا۔ ایہہ سانوں ایتھے ہمیشہ کہ بھیوے تاں نکلن نہیں دین لگا۔ ٹائمے نال وڈھ لئیے تے اوہ اوتھے باہر تے جانا کیہڑا کھوبے دی سوکھی گل اے۔ ایہہ 2 کلیاں دا پینڈا کر کے اوتھے چڑھنا جا کے اتے۔ تے چلو فیر ایہہ جیہڑے وڈھے پئے نیں لدنے آں، ویکھنے آں کی کردا بدل۔ السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ وڈھ لئے جے؟ میں آکھیا بدل بنے، ہتھ شتھ پوانے جا کے۔ ہاں، تساں تے ریڑھا لد وی کھڑیا۔ میں کیہڑا ستے آں؟ تساں آکھیا کہ میں انہاں نوں آکھیا جیہڑے ستے نیں جی۔ بڑی ماں میں ستے، جٹ وچارے لگے نیں کماں نوں۔ ہاں۔ ایہہ پٹھیاں چ بڑا گھاہ اے۔ ہاں۔ لگدی انج ہی اے۔ ایہہ بائی ٹیڑھیاں نیں۔ بڑے پٹھے نیں فیر تے۔ آپاں نے مار کے چھٹی کر لئی۔ چل۔ لد لیا ریڑھا، احمد کی کھلو کے بہنا۔ اوہنے آپوں تے کوئی نہیں ٹرنا ہے۔ اوہنے وی آکھنا میں وی پٹھے کھڑنے نیں کہ جا کے کجھ کھانا وی ہے اوہنے۔ کوئی نہیں حال تہاڈا۔ چلو، ڈنڈا کتھے ہے؟ ٹر پیا بئی، ٹر پیا۔ پر آپوں ٹریا جے تد ٹریا۔ اسی پہلاں ڈیرے آ گئے آں، تایا ابو ہوری وی پئے آندے نیں۔ ہن وچ آ رہے ہونے نیں نظر۔ ادھر مانی صاحب بیٹھے نیں۔ کی ہویا مانی صاحب؟ کی ہویا ہے؟ کیوں؟ سائیکل تے اچکے لگدے رہے نیں۔ تے اچکے نہیں سن نا لوانے۔ اوہ میں بھجاواں۔ تے ہن لوکاں نوں کی آکھنا چاہندے ہو، اچکے کھائیے کہ نہ کھائیے؟ نہ کھائیے۔ نہ کھاؤ۔ تے جے کھان تے کی ہووے دا؟ تے فیر ڈھڈ پیڑ دا کی حال ہے، کوئی پتہ جی؟ تینوں نہیں پتہ لگدا۔ ہن دوجا سوال جیہڑا نا اچکے کھان، اوہ چیک کرن گیا، مینوں وی لگدا کہ نہیں۔ ویکھیا کل میں ہوا بھرائی ہے، نہیں نا لتھی، نہیں تے روز روز لے جاندی۔ ادھر گاں نوں گرمی لگی ہے تے ادھروں بدل پیا چڑھدا تے ایہنوں گرمی لگی ہے۔ تد واسطے وچ بنھی ہے۔ ایہہ چیک کرو۔ اٹھ ہن بھجا سائیکل۔ او بھجا لے۔ کیوں؟ میں نہیں۔ اچا بول۔ میں نہیں کھڑنی۔ اچا بول کے۔ او میں نہیں کھڑنی۔ اچا۔ میں نہیں کھڑنی یار۔ ہاں، انج بول۔ ہاں۔ اچا توں بولدا نہیں ہے۔ کی ہے؟ اینی نہیں نا ٹھیک ہوندی، کیمرے واسطے نہیں ٹھیک ہوندی۔ چل، تیرے واسطے ٹھیک۔ میرے واسطے تے نہیں نا ٹھیک ہے۔ دھپ چڑھ آئی ہے، لگدا مجھاں اندر ہی بنھنیاں پینیاں نیں کہ نہیں؟ تے بنھیے فیر۔ کیوں، ایہہ ڈھڈ چ پیڑ پے گئی ہے؟ چلو جی، ہن مجھاں شجھاں یا بنھنیاں، جے نہ بنھنیاں تے پٹھے شٹھے کترنے نال تہانوں۔ ہاں۔ اوہ پٹھیاں دا ریڑھا آ گیا، ہن پٹھے کترنا کرنے آں سٹارٹ۔ تے مجھاں شجھاں وی بنھی اندر، دھپ نکل آئی ہے۔ تے ایدھر احمد صاحب ہن وڈی سائیکل تے بہہ گئے نیں۔ ہن فٹافٹ مجھاں شجھاں بنھ خیال بچائیں اپنا۔ باقی پٹھے شٹھے کتر کے تے ہن مجھاں شجھاں بنھ گئیاں نیں۔ تے ہن جیہڑا نا پٹھے شٹھے کتر کے تے چلنے آں گھر، تے گھر نوں آ کے تے فیر مجھاں نوں باہر بنھ کے تے پٹھے شٹھے پاواں گے۔ احمد صاحب پٹھے کترن لگے نیں۔ تے اپنی سویٹی لمی پئی اے، آرام کر رہی اے۔ ایہہ اپنا ٹریکٹر کھلوتا اے جی۔ اندر ویکھو، ٹرک ای ٹرک اساں پائے ہوئے۔ ایہہ گھوڑی دے اُتے پانے والا، یہ دیکھ سکتے ہیں آپ۔ تے اوہ پچھے اوہ بمبو، ٹریکٹر دی چھتری، بڑا مال اکٹھا کیتا اے۔ ایہہ نہیں آکھنا تساں ککھ نہیں ایہناں کول۔ مال بڑا اے، بھانڈا ٹھنگر اکٹھا کیتا اے۔ چیک کرو۔ ہاں، اوہ پچھے ٹریکٹر دیاں دو سیٹاں۔ اوہ ہو ہو، گرمی بڑی اے۔ ہن آ کے تہاڈے نال ملنے آں۔ جی ڈیرے اپر آں، شام 4 the time اے ہن۔ تے اج موسم چیک کرو، بدل ای بدل بنی اے۔ تے ایدھر مجھاں ہن کرنے آں باہر شروع۔ آ لگے آ کڈھن باہر، اک بنھ اے۔ چھیتی چھیتی کھول دو جی، میں وی نال کھولاں۔ چلو فیر بنھنے آں تے فیر تہانوں وکھانے آں۔ لو بھائی، میں وی ڈیرے آ گیا۔ آؤندیاں نوں احمد صاحب مجھاں باہر بنھیاں نیں۔ کیوں احمد، بنھیاں نیں کہ کھولیاں نیں؟ بنھیاں۔ تے ہن لیاویں پو۔ ہاں۔ اج موسم چیک کرو، صاف ستھرا۔ ایدھروں ایہہ سائیکلیاں تے آئے نیں دوویں جنے۔ چل چل چل۔ کی آ؟ چل چل اپڑ اپڑ۔ کی اے راہ چ؟ ایہہ کی شے وے؟ او احمد نوں لگا پتہ نہیں کیہڑی شے وے۔ اوے ہاں، سارا بھو گلا کر ہرے۔ چھت چ بہہ کے موڑیاں کردا رہیا، گلا تے ہونا ای سی کہ نہیں؟ اوے ہاں، ایہہ وی سارا وچ ای کھڑنا ای۔ او ہو ہو۔ اج گرمی تھوڑی نہیں؟ نہیں؟ آئی پو۔ ہاں جی، احمد، توں کڈھدا ہوویں تے جے تیرے اُتے ڈگ پوے۔ اک واری سارا تھلیوں تھلیوں کڈھ لے، اُتے اُتے رہن دے، فیر تھلے بہویں ہاں، ویہنے آں نہیں ڈگدا کہ ڈگدا۔ ہیں؟ میں چکاں؟ میں تے آکھیا ہوندا میں آپوں چک لینا۔ میں کیوں آکھاں؟ میں کیہڑا وقت پیا؟ جا۔ چل۔ کی چل؟ کیمرہ پھڑ کے ہور کی کرنا ای ہن؟ چل ہاں بھائی، انج کوئی نہیں چکی جانا اے۔ پھڑ لے، انگلی میری وچ آ گئی۔ پھڑ، پھڑ لے۔ چل۔ میں کہیا ساریاں پٹھیاں تے آ گئی۔ احمد دا کم سارا سوکھا ہو جے دیوا۔ چل، چیک کرو تے کبوتر۔ فیر دھاراں نکلن لگیاں نیں ادھر وی۔ دھاراں نکلن لگیاں نیں۔ چلو، کی آ پچھے ویکھ لو کی اے۔ کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے، آپ چھٹی نہیں کر سکتے ہیں۔ کیوں جی؟ لے کھا۔ توں وی کھانے تے کھا لے۔ میں کھا کی کرنا؟ کھا کے رہ جے گا۔ ساڈا کبوتر تین ٹر گیا۔ ہاں نہیں۔ یار، جاتی ہے، مینوں کوئی نہیں پتا، تب چل۔ او لے میں تے دھر، دھر۔ وچ تے نہیں تینوں وڑن پینا۔ چل، آ جا۔ پے گئے نیں، ادھر دھاراں نکل رہیاں نیں۔ تے ایویں تے پے گئے نیں۔ ہور ایندی نہیں، چنگے پے گئے نیں۔ او ویکھو، اک کبوتر اڈ رہیا، کبوتر۔ ہن ایہہ جیہڑے بچ گئے نیں، شامی پان دے، تے فیر ہن پانی شانی ڈاہنے آں کہ نہیں ڈاہنا؟ میں ڈاہنا، میں تے گھر وڈھن جانا۔ جا فیر وڈھ آ کے۔ لو بھائی، باقیاں نوں پانی شانی ڈاہ دتا ہے کہ نہیں ڈاہیا؟ گاں تے وچھا رہ گیا، ایہناں نوں وی ڈاہیے فیر سائیکلی تے۔ ایہہ کی؟ سائیکلی کتے سٹی تے نہیں نیں؟ کیوں؟ او نال ربڑ لے گئی۔ شیری صاحب سائیکلی چلا رہے ہو؟ اتے بہہ کے چلاؤ نا۔ چل اتے بہہ، میں پھڑنا۔ نہیں۔ چل۔ چل دیوا تے چلا لے۔ مینوں پانی ملن۔ او مک گیا ای پانی۔ فٹافٹ ہی ڈاہیں۔ اوئے باقی پانی شانی ڈاہ رہے تے شہاب صاحب مجھاں نوا رہے نیں۔ تے اسی ہن چل کے گھاہ وڈھنے آں داتری لے کے فٹافٹ۔ تے فیر پٹھے شٹھے پانے آں گھاہ شاہ وڈھ کے۔ تے ایتکی ہور لاسی دیکھیا میں چھتی چکنا۔ چیک کرو ویو ادھر دکھاؤ تسی۔ اوئے باقی پٹھے شٹھے پا رہے نیں ادھر۔ تے تسی یار ویہندے شیہندے ساڈی ویڈیو ہے کون، تہاڈی مہربانی ہے، ساڈے وی کوئی 500-600 ویو لے آؤ، اسی اینے چ ہی خوش ہاں۔ تے ادھر چیک کرو ویو۔ تے باقی ایتھے کرنے ولاگ دا اینڈ۔ جے تہانوں میری ویڈیو پسند آئی ہوئی تے لائک سبسکرائب ضرور کرنا، جے نہ پسند آئی ہوئی تے تاں وی تہاڈی مہربانی کر سکدے ہو۔ جیہڑی کوئی غلطی ہوئی کمنٹ ضرور دسنی۔ باقی بائے بائے۔